اوکے. بسم اللہ الرحمن الرحیم. ان الذین کفروا سواء علیہم اانذرتہم ام لم تنذرہم لا یؤمنون. اللہ نے قرآن دے وچ ارشاد فرمائے کہ بے شک جنہاں لوگاں دے نصیب دے اندر کفر آئی سواء علیہم اانذرتہم، اللہ ارشاد فرمائے انہاں کو ڈراؤ یا نہ ڈراؤ، لا یؤمنون فرمایا کدی بھی وہ ایمان گھن کے کوئی نہ حاصل. کیوں نہ حاصل؟ اللہ ارشاد فرمائے ختم اللہ علی قلوبہم کہ اللہ نے انہاں دے دلاں دے اوتے مہر لا رکھی ہے، وعلی سمعہم فرمایا کہ انہاں دے کناں دے اوتے بھی مہر لگ گئی ہے، وہ سن بھی نہیں سکتے، وعلی ابصارہم غشاوۃ فرمایا کہ انہاں دے اکھیں دے اوتے پردہ پا لیتا گیا، انہاں کو صحیح نظر بھی نہیں آتا، وَلَهُمْ عَذَابٌ عَلِيمٌ فرمایا کہ انہاں واسطے بہت بڑا عذاب ہے. ایک کنہ دے بارے اللہ نے ارشاد فرمایا انہاں لوگوں دے بارے کہ جڑے لوگ کفر کیتی ودر، جڑے اسلام دے رستے دے نہیں آندے، اللہ رسول کو نہیں منے دے، فرمایا انہاں دے دلاں تے مہر لگتی ہے، انہاں دے کلاں تے مہر ہے، انہاں دے اکھیں تے اللہ پاک نے مہر لا دی ہے. ابو اللہ ارشاد فرمائے یخادع ومن الناس من یقول آمنا فرمایا کہ کچھ لوگ او اے ہیں او لوگ ہیں جڑے آدم کہ اساں ایمان گھنے ہیں وبالیوم الآخر اللہ تے آخرت دن تے تے سارا ایمان ہے، وما ہم بمؤمنین اللہ ارشاد فرمائے کہ او مومن کوئی نہیں. او اللہ نے ارشاد فرمایا کہ اے باطن دے اندر ظاہری طور تے تا مسلمان ہیں لیکن باطن دے اندر اے لوگ کفر دا اعتقاد رکھتے ہیں، کافراں دے نال ہیں لیکن ظاہری طور دے اپنے آپ کو مسلمان ظاہر کریں. اللہ ارشاد فرماتے وما ہم بمؤمنین اے ایمان والے کہہ نہیں. اب اللہ پاک ارشاد فرماتے یخادعون اللہ والذین آمنوا فرمایا کہ وہ لوگ ہیں کہ جڑے رب کو دھوکا دینا چاہتے ہیں، آدھے کہ اللہ کو دھوکا دے سو معاذ اللہ، والذین آمنوا اور اے چاہتے ہیں کہ ایمان لے کو بھی دھوکا دے سو. اللہ ارشاد فرماتے وما یخدعون الا انفسہم فرمایا کہ کہیں کو دھوکا نہیں دے دے پہ الا انفسہم اے حقیقت کے اندر اپنے آپ کو دھوکا دے دے پہ، وما یشعرون فرمایا کہ یہ چیز دا انہوں کو شعور تک بھی کہہ نہیں. فی قلوبہم مرض اللہ ارشاد فرماتے کہ ایسا انہاں دے دلوں کو مرض دے اندر مبتلا کر دیتے، انہاں دے دلوں کو بیمار کر دیتے سے انہاں دے دلوں دے اندر مرض ہے، فزادہم اللہ مرضا اللہ ارشاد فرماتے کہ مرض دے اندر مزید اسا اضافہ کر چھوڑے سے، وَلَهُمْ عَذَابٌ عَلِيمٌ فرمایا کہ انہاں واسطے دردناک عذاب ہے، بما کانوا یکذبون جرا اے جھوٹ بولے نے. انہاں دا جھوٹ کیا ہے؟ ظاہری طور دے آدن کہ اسا مسلمان ہیں، اسا اسلام گھنے ہیں، اسلام دے پیروکار ہیں، نمازاں پڑھ دیں، قرآن پڑھ دیں، لیکن حقیقت دے اندر کافران دے کفر دے اعتقاد رکھتے ہیں، کافران دے نال انہاں دے تعلقات ہیں، کافران دے نال انہاں دے اٹھن باہمن ہیں. اللہ نے انہاں لوگوں دے بارے ارشاد فرمائے بما کانوا یکذبون کہ اے بہت بڑے جھوٹے ہیں. پتہ چلا کہ جھوٹ حرام ہے، اگر اے لوگ جھوٹ بولیندے رہ گئے تو ایویں تباہ و برباد تھی سے. اللہ نے ارشاد فرمایا کہ جھوٹا شخص ہمیشہ تباہ و برباد ہے، اور تب تک انہاں لوگوں دی توبہ قبول نہ تھی سی جب تک اللہ دے اودے رسول تے ایمان گھن کے کوئی نہ سن اور پورے اسلام دے داخل نہ تھی ویسن. اللہ دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ کریم سب قرآن کو سمجھن دی سمجھ کے پڑھن دی توفیق عطا فرماوے. وما علینا الا البلاغ المبین.